جڑے حضرات دور دراز کو آئے بیٹھے عزیز مکرم گل افام سے کوٹی صاحب کو مسجد سے دور دراز کو جڑے جڑے آئے بیٹھے مالک انہی آمد قبول فرماوے خطیب اہل سنت حضرت علامہ مولانا سفیان حیدر چشتی صاحب مدد اللہ العلی اللہ اس دن میں صدقے حیاتی والا چند جیسا بیٹا بھی عطا فرماوے اور جتنا میری بیٹیاں ماما سن رہی ہیں مالک انہاں دے وارث قائم رکھے اللہ پاک سارے دیاں حاجات ضروریات زینب دے ویر دے صدقے پوریاں فرماوے کوشش کرو سارے ایک دفعہ پھر بآواز بلند درود شریف پڑھو یہ کو کم کر دو بالکل کم کر دو بیس دے دو تھوڑی جی کی آواز بریک رکھنی ہے بس الحمدللہ سبحان اللہ الحمدللہ کفا والصلاة والسلام علی سید الورا شمس الدوحا ماشاءاللہ ماشاءاللہ بدر الدجا ستر العلا نور الہدا فکان قاب قوسین او ادنا اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام الکریم والفرقان الحمید فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ وَاحْذَرُوا فَإِن تَوَلَّيْتُمْ فَاعْلَمُوا أَنَّمَا عَلَى رَسُولِنَا الْبَلَاغُ الْمُبِينُ ربا کرم چکر اساں گنہگاراں تے زینب دے ویر دا واسطہ ہے آمین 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 10 محرم دا عظیم دن ہے میں بہت بڑا وسیلہ پیا دینا سرکار ربا کرم چکر ماشاءاللہ اساں گنہگاراں تے زینب دے ویر دا واسطہ ہے یا واسطہ ہے عباس دا مولا یا شام دے اسیر دا یا واسطہ ہے علی اکبر دا یا شام دے اسیر دا واسطہ ہے یا واسطہ ہے زبور انجیل دا یا قرآن دی تاثیر دا واسطہ ہے جائے سانگت چڑھ کے قرآن سنایا اس پاک شبیر دا واہ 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 پاک شبیر دا واسطہ ہے ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا تیمور سلطان کوئی شیر ہوندہ ہے جڑا ایک علاقے واسطے ہوندہ ہے انہوں سمجھ آندہ ہے اور کسی کو نہیں آندہ اور یہ شیر میرا خیال اگر محمود پورا لے کو سمجھ آ گیا میں پوری دنیا میں پڑھ لے ساں میں لکھا کیا ہے میرے کفن پہ جو لکھا تھا نام 5 تن میرے کفن پہ جو لکھا تھا نام 5 تن فرشتے اسے دیکھ کر جھومنے لگے اللہ اکبر میرے کفن پہ جو لکھا تھا نام 5 تن فرشتے اسے دیکھ کر جھومنے لگے پھر وہ اپنے سوال و جواب چھوڑ کر منکر نکیر میرا ہی کفن چومنے لگے
اللہ تواڈی حیاتی کرے این ہے تے گائن کائے نہیں دکھ ڈھیرن تے چین کائے نہیں اس بندے نو بھی پتھر سمجھی جیندے دل وچ حسین کائے نہیں حضرت چلے معراج کو بلغ العلا بکمالہی اندھیرا تھا اجالا ہوا کشفت دجا بجمالہی قرآن با اخلاقش گواہ حسنت جمیع خصالہی صدقا یقینا راسخا صلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ سونے نبی نے اپنی 63 سالہ زندگی وچ اپنی امت نو جہنم تو ڈرایا ہے مگر جہنم دکھائی نہیں بے شک تسی توجہ نہیں کی تھی پہلے جملے میں 63 سالہ زہری حیات وچ اللہ نے نبی نے جہنم تو ڈرایا ہے دکھائی مگر جہنم دکھائی نہیں جنت دیاں خوشخبریاں دیتیاں ہیں جنت دکھائی مگر جنت دکھائی نہیں شاباش جنت دکھائی نہیں وہی نہیں 26,000 مرتبہ جبرائیل میرے نبی کو لایا صحابہ نے منیا ہے مگر جبرائیل علیہ السلام نے ویکھیا نہیں پرائے لینا میں پڑھ چکا چوتھی لین میں پڑھتا پیا جہنم دسائی ہے وکھائی نہیں جنت دکھائی ہے بتائی ہے مگر دکھائی جبرائیل علیہ السلام دسیا ہے مگر دکھایا نہیں دکھایا نہیں ہن چوتھا جملہ میں پڑھ لواں 10 محرم ہے تھوڑا تیز ہو کے بابو واحد نبی دا گھرانہ ہے ٹھیک ہے جنہوں نبی دکھایا بھی ہے موٹھے تے جایا بھی ہے تے حلالیاں نو حیا دسائی بھی ہے حق جیو جیو کیا کہنے میں پھر بھی سبحان اللہ واہ واہ نبی دا مرحبا نبی نے انہاں نو چایا بھی ہے ٹھیک ہے کندھیاں تے بٹھایا بھی ہے واہ واہ اور مسجد نبوی دے منبر تے انہاں دا شان دسایا بھی ہے اللہ اکبر شان دسائی ہے اس گھرانے دی اور اسی واسطے جڑا میں سپارہ پڑھیا ہے وہ ہے 7واں سپارہ سورۃ مائدہ آیت نمبر ہے 92 یعنی کہ 92 اور محمد کریم دے جی جی جڑا نا لکھو نا وہ دے عدد بھی 92 ہی بڑھتے ہیں سبحان اللہ اللہ فرمیدہ ہے وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ غلامی کرو میں اللہ دی تے غلامی کرو میرے رسول دی سبحان اللہ وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ نوکری کرو میں اللہ دی نوکری کرو میرے رسول دی وَاحْذَرُوهُ اور اللہ فرما رہے ہیں خبردار ہوشیار ہو کے رہنا ہے ہوشیار ہو کے رہنا ہے فَإِن تَوَلَّيْتُمْ اگر تسا میرے نبی تو منہ پھیریا ٹھیک ہے فَعْلَمُوا أَنَّمَا عَلَى رَسُولِنَا الْبَلَاغُ الْمُبِينُ میرے محمد کا کام صرف دکھانا بھی ہے بتانا بھی ہے واہ واہ کمال نبی تو دسیا ہے کہ حسین آ جاوے میں خطبہ چھوڑ دینا اللہ واہ واہ سبحان اللہ نبی یہ دسیا ہے حسین آ جاوے تو میں خطبہ دینا پیا ہوں میں خطبہ چھوڑ دینا کہ میرا حسین ڈھے نہ پوے اللہ اللہ میرا حسین اتنا پیارا ہے کہ میں سجدہ کرے نہ پیا ہوں اور اے آ جاوے تو میری پیٹھ تے بہ جاوے میں سجدہ ہی لمبا کر دینا تاکہ میرا حسین زمین تے ڈھے نہ پوے یہ دا مطلب ہے محمود پورا لے ہو بڑے سمجھدار لوگی وے نبی نو پتہ ہا کہ میں حسین نال ایسا پیار کراں کم از کم 10 محرم نو شمر خنجر چلا دے ہوئے سوچے تا صحیح اے جتے خنجر مار رہے ہیں اتھے تا نبی خود بوسے دے دارا رہا اللہ اور اس پیار دے ہوتے اگر 2-4 باتاں تو سن لو تو میں بڑا خوش ہوں گا کیا عظمت ہے حسین دی مدینے دی گلیے ایک پاسے میرا نبی ویندا پہ آئے دوجھے پاسے سیدنا ابو بکر صدیق ویندے پہ سبحان اللہ
اللہ تواڈی حیاتی کرے مہربانی کرو ہر دفعہ زور لاونا پوندا ہے بھئی یاراں نوں وی منو تے گھر والے نوں وی منو تے 10 محفلاں کراندے ہو تے ایتھے رنگ پیلا نہ کیتا کرو جویں تانوں اپنے یار چنگے لگدے نبی نوں وی اپنے یار چنگے لگدے واہ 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 حیا کیتا کرو تسا کوئی جعفر دا کلمہ نہیں پڑھیا کسی ذاکر دا کلمہ نہیں پڑھیا تسی آمنہ دے لال دا کلمہ پڑھیا اللہ تواڈی حیاتی کرے تیرا یار تینوں دریائے چناب وچ لے جاوے تے دریا کراس چا کراوے تو وفا نہیں بھی بھلدا نبی غارِ شور تے جائے ابو بکر دے کندھے تے بے کے نبی کیویں وفا بھولے گا دسا مرحبا کیا کہنے بابا سبحان اللہ اور میں کو یہ آکھنا چاہیدہ ہے ساڑھے تحصیل جلیل جلال پور پیر والا ایتا ہے نا توڑا جلال پور بھٹیاں ایک ہے جلال پور جٹاں تے ایک ہے جلال پور نون اور ساڑھے علاقے میں ایک تحصیل ہے ملتان دی جلال پور پیر والا اتھو دیکھ بزرگ ہن جنہیں دا ناہا میاں فتح محمد قادری ایک بندہ آ گیا آکھن لگا سائیں اے دسو صحابہ کون ہیں تے اہل بیت کون ہیں آپ نے فرمایا نیڑے وہ نیڑے آیا فرمایا وقت سوال کر سائیں صحابہ کون ہیں اہل بیت کون ہیں اللہ دا ولی فرمیندہ ہے میرے والوے کہوں کہ جی فرمایا اے کتنا اکھیاں نوہ کہ دو فرمایا مان لائے اے صحابہ ہیں اے اہل بیت اے صحابہ ہیں اے اہل بیت ہیں انہیں کہا جی حالی بھی پتہ نہیں لگا فرمایا پھر اے نسا تیرا دل سجے پاسے ہے یا کھپے پاسے انہیں کہا جی کھپے پاسے فرمایا دل تے ہاتھ رکھ انہیں ہاتھ رکھیا فرمایا تینوں پتہ ہے کہ دل دے کونے کتنے آئیں انہیں کہا 4 فرمایا پھر نبی دے یار بھی نبی دے یار بھی 4 انہیں کہا اچھا جی فرمایا ہاں ایک کونے وچ صدیق رکھ دوسرے کونے وچ فاروق آدم رکھ تیسرے کونے وچ ذوالنورین رکھ چوتھے وچ علی رکھ تے وچ حسن بھی رکھ تے حسین بھی رکھ 1 2 3 4 5 بدیاں ہاتھ نہیں چاہتا باقی ہاتھ چاہتا ہے میں ترلا میں بھی نہیں کرنا آدھا کیا پیاؤں نے کہا جی حالی بھی سمجھ نہیں آئی فرمایا پھر سن لے میں کہ جی کیا فرمایا دل وچ وال کتنے ہیں آکھن لگا او بھی 4 ہیں فرمایا ایک وال کام نہ کرے 3 نال کام نہیں کر دے 3 نہ کریں تا چوتھا ہی کام نہیں کردا دل چلاون واسطے 4 والیں دا کام کرنا ضروری ہے تے جنت لون واسطے 4 یاراں نال محبت بھی ضروری ہے آئے رسالت آئے تحقیق آئے حیدری ہاتھ بلند کر کے مرشد علی دا نعرہ ذرا ٹیٹ کر کے لانا لنگر نہیں کھا کے بیٹھا جتنے سیال بیٹھے ہو میں کوئی گل یاد آ گئی ہے یہ پاکستان بنن تو پہلے نا جی فیصل آباد گھوڑیاں دی ریس ہو رہی ہوئے ہندو بھی گھوڑے لے کے آ گئے سکھ بھی آ گئے مسلمان بھی آ گئے عیسائی بھی آ گئے تے واس رہے ہوئے چیف گیسٹ یعنی مہمان خصوصی وہ جڑے ویلے ریس ہون لگی نا تے سارے نے نعرہ آپو آنا ماریا تینوں تو جڑا ہندو کھڑا نا وہ گھوڑے دی رکابٹ پیر رکھ کے آتا جے شری رام جے شری رام وائس رہے حیران ہو کے وہ جڑا جھنڈی پکڑی کھڑا ہوندہ رتی جھنڈی آدھا جھنڈی روک اس ہندو جو ساتھ وہ ہندو جڑے ویلے نیڑے آیا واس رہے آکھن لگا کیدہ نعرہ لایا وہاں کہ سائیں ہم ہندو ہوتے ہیں تو ہم نے جے شری رام اپنے مرشد کا نعرہ لے آئے وائس رہے کمال کیتا ہوا کہ گال سون مرشدہ دے نعرے گلی تے ڈیرے تے لوینن میدان چ نعرہ ہی صرف علی دا ہی لگدا ہے ہو کوئی لگدا سبحان اللہ اطیعوا اللہ
اطیعوا الرسول اطاعت کر میری تے میرے رسول دی واحذروا تے ہوشیار رہ جاویں نبی نے حسین نال پیار کیویں کیتا گلی ہے مدینے دی ٹھیک ہے واہ واہ سیدنا صدیق اکبر ویندے پین قبلہ اچانک بطول دا دروازہ گزرین اچانک امام حسین پاک دے رومن دی آواز آ گئی ہے میرے نبی دیاں اکھاں ہنجواں نال تر ہو گئیاں اما عائشہ دا بابا فرمیندہ ہے یا رسول اللہ روندے کیوں ہو فرمایا میں حسین دے رومن برداشت نہیں کر سکتا تو اتھے کھڑ میں اندر جانا اندر تشریف لے گئے زہرا استقبال کیتا بابا کیوں روندے ہو فرمایا حسین دے رومن دی آواز آئی ہے میں بے چین ہو گیا ابا جی بچے روتے رہتے ہیں فرمایا وہ اور ہیں میرا حسین اور ہے میرا خیال ہے ایک اور موتی بھی دے دینا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمیدن حضرت امام حسین تے مائیں اسی مسجد نبوی وچ داخل ہوئے جی مہربانی بیٹا اللہ قبول کرے مسجد نبوی وچ داخل ہوئے آپ فرمیدن میں تا ایک پاسے کھلو گیا تے حضرت امام حسین نے اگے گئن تیسری صف وچ ایک صحابی دے کپڑیاں نال آپ دا پیر اٹک پیا آپ زمین تے جامن لگے نبی ویکھیا میرا حسین ڈگدا پیا ہے آپ نے منبر چھوڑیا اپنے نواسے نچایا سینے نال لایا منبر تے آئے تے جھولی وچ پا کے آدن اے میرے وچوں اے تے میں اے دے وچوں کو سبحان اللہ اے میرے وچوئے تے میں اے دے وچواں اور اگلی گل میں نو بڑی چنگی لگ دی ہے میرا خیال ہے میں ماما بیٹیاں نو بھی سنا رہا بسم اللہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں میں سالن پکایا میں روٹی بنائی میں آگے سونا سالن بھی ہے روٹی بھی ہے تسی تناول فرماؤ میرا ہاں ٹھرے گا میرے نبی فرمیدن عائشہ ایک پیالہ لیا پیالہ میں لے آئی آدھن اس پیالے وچ بھی پا دے میں پیالے وچ پا دیتا اگلا جملہ میں نو بڑا چنگا لگ دا ہے تو میں آنکھ بند کر کے پڑھتا میں قربان ہو جاواں فرمیدن میری روٹی بھی میں نو دے تیمور اما عائشہ فرمیدی ہے میں روٹی دیتی تھلے پیالہ اتے روٹی پھر میرے نبی نے اپنی کالی کملی اس کھانے تے پا دیتی اٹھ کے کھڑے ہو گئے میں پوچھیا یا رسول اللہ کتھے جا رہے ہو فرمایا پیارا کھانا ہے حسین دے نال رل کے کھاواں گا مرحبا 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 اللہ واہ سبحان اللہ پھر اکو سبحان اللہ پھر اکو سبحان اللہ اور اگلی لین میں کیویں پڑھا پتہ نہیں تو انہوں سمجھ آندی ہے کہ کہنا خدا واحد دی قسم ہے اے تا ہو گیا نا جی نبی دا پیار جی جی بسم اللہ نبی دا پیار ٹھیک ہے آج ہی میں ایک گل نہ کرا تھا ہور پتہ نہیں پھر دا محرم آوے تے میری زندگی دا کوئی پتہ نہیں تو تو اللہ زندگیاں زیادیاں دے وے میرا لجپال نبی دا نوکرا میرا نبی میں مسجد نبی وچ بیٹھا ہے اچانک ایک عربی آیا جڑا شکار کردا ہا ایک چھوٹا جیاں ہرنی دا بچہ لئی ودا ہا آیا نبی دے کول تے نبی حسن مجتبی نو جھولی وچ پئی بیٹھن جلے جھولی وچ پئی بیٹھے نہ کہ یا رسول اللہ میں ہرن دا شکار کرن گیا ہرن تو لبھیا کوئی نہیں تے اے بچہ لب گیا جے میں لے آیا اے تحفہ قبول چا کرو میرے نبی تحفہ چایا حسن مرتبہ نو دے دیتا حسن جی اس ہرنی دے بچے نو چایا ہن ہرنی دا بچہ ہی نہیں ہوندا جی بکری دا بچہ ہوگا جی بس تھوڑی جے شکل فرق ہوندا ہے ایویں چایا تے بڑھ دے گھر دوڑ گئے جلے گھر گئے حسین فرمایا بھائی یہ کتھوں لے آیا ہے جی نانے دیتا ہے نانے نو کہیں دیتا ہے جی فرمایا شکاری دیتا ہے تو پھر ہمیں میں بھی مینوں بھی دے ہونا
وہ بی بی فرمے دیئے ایک ہاتھ آ گیا تے نانے پاک نے حسن نو دیتا تو تا ہمیں کہنا پھر علی مولا نو ادنا پتو سی دیو فرمایا میں کیویں دیواں خدا دی قسم حسن حالی ایویں بکری دا ہرنی دا بچہ چاہی بیٹھے تے حسینی میں جاون لگا ماں پوچھ دیئے کدے پیا وینا ہے میں نانے کول وینا میں داستان نہیں سنا رہا تو انہوں حدیثہ میں نہ ہوئے میں مجرم اہل بیت تے فضائل تے شک کرن والا اپنے کردار تے شک کرن کمال ہے واہ واہ کئینو علم دا حیدہ ہو گئے ہے نا خصوصاً محرم ایک زیادہ حیدہ کم کرتا ہے 10 مہینے 11 مہینے کوئی کم نہیں کرتا جی میں ہی اہل بیت دا ذکر کریے انہیں دے منہ بن جاندے انہیں دا قصور ہی نہیں ہے میں اتنا جاندا شوگر دے مریض نو مٹھا نہیں پچتا بلڈ پریشر دے مریض نو نمک نہیں پچتا جورا کیسا کارے نو سیار سیبان بڑا گوشت نہیں پچتا دل دے مریض نو گھیو نہیں پچتا تے حرامی نو نہ نبی پچتا ہے نہ نبی دی آل پچتی ہے سبحان اللہ جی تقریر توفہ سمجھ کے قبول کر لوائے حسین آ گیا میں وینا میں نانے کل جانا حسن لیا ہرنی دا بچہ میں ایویں ایک کھیڑے تے میں ایویں ٹولے آیا میں بڑا مسرور ہویا لاڈ دیکھو لاڈ حسین دے لاڈ بھی کھائے بھائی جان جڑے ویلے حسین پاکی میں چلے تے قبلہ پیرا میں جتی کوئی نہیں چہرے دے اتے قبلہ پسینے دے اثرات ہیں تے دل وچ آدن میں نانے کول ہرنی دا بچہ لیساں ادھرو ہچکی نکلن لگیے ادھو جنگل وچ ہرنی نو حکم ہویا ہے آئے ہرنی تیرا ایک بچہ شکاری لے گیا ہے تے انہیں جا کے نبی نو پیش کیتا ہے تے نبی نے بڑے نواسے حسن نو دیتا ہے تے حسین بے چین ہو کے نانے دے کول ویندہ پیا ہے اے روندہ روندہ گیا تا نانا بھی اداس ہو جاسی اے دے منن تو پہلے جا کے اپنا بچہ پیش کر دے اللہ تواڈی حیاتی کرے اس ویلے اے مسجد نبی دے دروازے تے آئی ادو بطول دا چند آیا ادو ہرنی اپنا بچہ لے کے آئی تے زمین تے سر مار کے امام نبھانی فرمے دینا دیئے یا رسول اللہ ایک تا شکاری دے گیا تے ایک میں خود دے مانائی کھڑیاں اور فرمایا ہرنی تینوں بچے پیارے کوئی نہیں چلو مولوی میری نہ من اس ہرنی بھی من لائے ہرنی آدھیے مینوں بچے پیارے کوئی نہیں مینوں بطول دے پتر ڈاڑھے پیارے واہ واہ سبحان اللہ غل میں کیوں نہ کھاں پڑھا قصیدہ جی بسم اللہ نہیں میری منت کرو پھر قصیدہ پڑھا کمال ہے واہ واہ حسین تے ہو جاؤ قربان دوستو بچوں بوڑھو تے جوان دوستو ہاتھ نہیں بے جا کے پڑھ رہے ایک سیال غصہ کر کے باندھے ہو حسین تے ہو جاؤ قربان دوستو بچوں بوڑھو تے جوان دوستو بچوں بوڑھو تے جوان اللہ کرے حق کسی دے محتاج نہ ہوئے حسین تے ہو جاؤ قربان دوستو بچوں بوڑھو تے جوان دوستو بچوں بوڑھو تے جوان دوستو حسین تے ہو جاؤ قربان دوستو بچوں بوڑھو تے جوان دوستو بڑے بڑے حافظاں بعد 10 دوست روزہ پروگرام ہوندے ہیں تے انہاں کیا کہ اس دفعہ تک کرونا آ گیا ہے تے پھر اس دفعہ رہ گئے تے قبلہ دیکھو پھر حسین دے نوکران دا حال محمود برا لیندہ کرونا اتھے بھی آیا انہاں کے لاکھ ہو جاوے لیکن یہ ضرور ہوئے گا حسین تے ہو جاؤ قربان دوستو بچوں بوڑھو تے جوان دوستو جی میرا دل کرتا نا
جا کے تیرے ہاتھ دا بوسا تے دیوا حسین تے ہو جاؤ قربان دوستو بچوں بوڑھو تے جوان مہربانی بیٹا دوستو حسین تے ہو ہو جاؤ قربان دوستو بچوں بوڑھو تے جوان دوستو سونے دے گھر والے اکھیاں دے تارے ہیں آگے سونے دے گھر والے اکھیاں دے تارے ہیں کسانو خدا دی سانو جان تو بھی پیارے ہیں پیارے ہے گج وج کرو اعلان دوستو بچوں بوڑھو تے جوان آنا میں آگے نکل گیا سیالوی صاحب تجھے پیچھے رہ گئے ہو گج وج کرو اعلان دوستو حسین تے ہو جاؤ قربان دوستو جنہیں قربان ہمارا ہے حسین تے ہو جاؤ قربان دوستو پہلا لیا حسین تے ہو جاؤ قربان دوستو تیرا موبائل آپ ہے نا جعفر قریشی بھی ہے نا یہ دی کمپنی دا نام ہی حسین ہے حسین تے ہو جاؤ قربان دوستو بچوں بوڑھو تے جوان دوستو اسامہ یہ شیر بڑا عجیب ہے میں پڑھتا ضرور ہاں آدھا میں کیا پیاں شبار شبیر ہے نا ساڑے تہوں پیر ہے مرحبا مرحبا کیا بات ہے انشاءاللہ کس کے محتاج نہ ہوں شبار شبیر ہے ساڑے تہوں پیر ہے سونے ہیں نا ساڑے وانگو کھنڈ تے کھیر ہے کھنڈ تے کھیر ہے کھنڈ تے کھیر ہے پڑھ لو رب دا قرآن دوستو بچوں رب دا قرآن دوستو حسین تے ہو جاؤ قربان ساڑی یہ شیر پھر پڑھا تسی پیسے نہ دیو ہاتھ میں پھر ہی پڑھ لما سانو سیال ہی بڑے بتیرے ہیں کیونکہ کوئی جوڑا لالا دا سبحان اللہ کوئی جوڑا لالا دا کوئی جوڑا لالا دا ساڑا تا کچھ بھی نہیں سارا کرم سیال سبحان اللہ بچوں بوڑھو تے جوان دوستو بچوں بوڑھو تے جوان دوستو شبار شبیر ہیں ساڑے تہوں پیر ہیں شبار شبیر ہیں ساڑے تہوں پیر ہے سونے ہیں نہ تہوں زیادہ کھنڈ تے کھیر ہے کھنڈ تے کھیر ہے پڑھ لو رب دا قرآن دوستو پڑھ لو رب دا قرآن دوستو حسین تے ہو جاؤ قربان دوستو حسین تے ہو جاؤ قربان دوستو ایک دفعہ ہاتھ چا کے نعرہ حیدری میرا سونا مجمع جی مہربانی کون ہے حسین الف نال ایپل بی نال بال پے نال پیپر سی نال فل فل تے اسی حسینی انج پڑھ دے آئے الف نال اصغر تے اکبر دا بابا حسین بے نال بطول دا لال حسین پے نال پہ کرے شجاعت حسین تے نال تاجدار جنت حسین سے نال ثابت قدم حسین جیم نال جنت دے جوانا دا سردار حسین ہے نال دین دا حسن حسین خے نال خلیفت الرسول دا بیٹا حسین دال نال دعوت حق دیون والا حسین زال نال ذاکر رب حسین رے نال رحمت للعالمین دا نواسا حسین سے نال زینب دا ویر حسین سین نال ساقی کوثر حسین شین نال شہید کربلا حسین سعاد نال صاحب کمال حسین سعاد نال جنت دی ضمانت دیون والا حسین تو نال طاہر اطہر حسین سوئے نال ظاہر اظہر حسین فے نال فاطمہ دلال حسین قربان دوستو جا کے میرے پھرا لگا تے جوان دوستو بچوں بوڑھو تے مہربانی سے جوان
تواڈی ڈائٹ دا کتنا کمال ہے حسین تے ہو جا قربان دوستو حسین تے ہو جا قربان دوستو فیلال فاطمہ دا لال حسین کاف نال قاری قرآن حسین چھوٹے کاف نال کربلا نو کربلائی محلہ بناون والا حسین لام نال لے کے مثال حسین میم نال مصطفیٰ دے دین دا وارث حسین وا نال ولیاں دے سردار دا بیٹا حسین ہے نال ہدایت یافتہ حسین یہ نال یزیدیت دا پت توڑن والا میرا پیر حسین قربان دوستو بچوں بوڑھو میچ نہیں ہے 10 محرم آئی حسین تے ہو جاؤ قربان دوستو بچوں بوڑھو تے جوان دوستو یہ شیر جڑے ویلے میں لکھیا ہا میں آکے پتہ نہیں کوئی بولے نہ بولے او بول سی جنہ عقیدہ پہاڑ نالو زیادہ مضبوط ہے اول خلیفہ سائیں بہو بکر صدیق ہے شاباش شاباش اول خلیفہ سائیں ابو بکر صدیق ہے غار تو مزار تائیں سونے در رفیق ہے سونے در رفیق ہے ویکھ لو علی دا بیان دوستو ویکھ لو علی دا بیان دوستو ایک دفعہ حق چالو جی ویکھ لو علی دا بیان دوستو حسین تے ہو جاؤ قربان دوستو حسین تے ہو جاؤ قربان دوستو ہزارہ دا مجمع ایک دفعہ حق چکے حسین تے ہو جاؤ قربان دوستو حسین تے ہو جاؤ قربان دوستو حسین تے ہو جاؤ قربان دوستو نعرہ تکبیر رسالہ تحقیق اقرا کے نعرہ ہمارا پتہ لگے صحابہ دے جیو نعرہ واہ واہ تحقیق جیو بیٹا میرا جیو اگر جنت جانا ہے تو نبی دے گھرانے نال پیار کرنا پائے گا بے شک بے شک یہ گل یقینی ہے اے نہیں ہو سکتا سیالاں دا گلہ بھی کرنا تے میں سے ڈیرے تے آ جاواں تے گلے کر کے ڈیرے تے آواں تو میں بے وقوف ہاں بے شک ایسے چونال بھی لڑاں تے او دے خلاف بک بک بھی کراں تو میں پھر بھی بے وقوف ہاں دریا بھی کراس کراں تے میں ملاح نال بھی لڑاں تو پھر بھی بے وقوف ہاں جنت کا شوق ہی رکھاں تے حسنین دا ذکر ہی نہ کراں تو میں پھر بھی بے وقوف ہاں سلامت رہیے جی یہ میں جملے اس واسطے پڑھتا کہ نہ بچیاں نو یاد ہو جاتا ہے میں ایک لوہار نو جاننا دمشق وچ رہندا ہا لوہار اور یقین فرماؤ اگ نال ایویں کھیلدا ہا جویں بچہ بال نال کھیلدا ہے اگ نال لوہے نو اگ دی بٹھی وچوں ایویں چک لیندا جی میں بچے فروٹ چک دین یا بچے کوئی بال چک دین کہیں پوچھیا بھئی یہ کیا راز ہے تم اگ کچھ نہیں کہندی ہوں کہ کیویں کہے میں وارثاں والا نہیں ہاں کیا بات ہے کیا بات ہے انہیں کہی وارثاں والا کیویں ہیں تے لوہار نکی جی تیری دکان ہے چھوٹا جی تیرا گھر ہے اسی جانتے نہیں دو ہی تے تواڈے گھر ہیں بڑا آ گیا وارثاں والا کیڑے تیرے وارث ہیں او دی اکھاں وچوں لیر نکلے وہاں کے اور کوئی ہومن نہ ہومن حسنین تا ہے نا میرا وارث انہاں کے کھول کے گل کر وہاں کے کھول کے گل کراں اسی دکان تے بیٹھا ہم ایک پردے دار مستور تھے آئی ہے تے پردے وچ مینوں آدی ہے لوہار میرے گھر روٹی کوئی نہیں میں بھکھی بیٹھا میرے چھوٹے چھوٹے بچے ہیں تے نالے لوہار خیال کری میں سیدزادی ہاں اللہ میں انہیں ہتھوڑی چلا رہے ہمیں لوہے تے میں کہ بی بی میں کیا کرا میں نو آکھن لگی کوئی تھوڑا جیاں میرے مدد کر دے
میں ایک دعا تیری دنیا واسطے کرساں، ایک دعا تیری آخرت واسطے کرساں۔ وعدہ تسی میرے تو کچھ دے ہو کہ میں نے بھا کیوں نہیں لگدی، لگے تا کی میں لگے۔ میں اسی ویلے جا کے کوئی 5 کلو اٹا چاہ کے اس بی بی نو دیتا، انہیں ایک دعا اتھے کھڑ کے کی میرے واسطے، دوجی بھی اتھے کی، پہلے یہ کی کہ اللہ اے ہر ویلے لوہے دا کام کردہ ہے، اگ دا کام کردہ ہے، میں بطول دے خاندان دی بچی دعا کر دیاں، انہیں میرے بچیاں واسطے 5 کلو اٹا دیتا ہے، انہوں آج دے بعد دنیا دی آگ کچھ نہ۔ اور دوسری دعا ایک ہی کہ اللہ جنہیں دنیا دی آگ کچھ نہ کھے، انہوں جہنم دی آگ بھی کچھ نہ کھے۔ میرے بھائی یہ محبت ہے، یہ ساڑھا تیمور سلطان، یہ بچہ حافظ آبادی چو آیا بیٹھا ہے، نہ جانے کتو حضور دے نوکر آئے بیٹھے۔ لو جی میں اس تو انہوں ایہو دسایا ہے کہ انہاں نال محبت کرو، انہاں نال محبت کرو۔ تے محبت دا طریقہ کیا ہے؟ اور تسی میں نے آکے تقریر کر، میں آکا واہ جی واہ توڑے تکو پی بڑے سونے ہیں، وہ آکے تقریر کر، میں آکا واہ جی واہ پہنے سونے کتا کیمرہ واہ جی واہ، وہ آکے مولوی تقریر کر، میں آکا واہ جی واہ بڑے ڈبے ہیں بھئی نور ساؤں ڈالے دے، اور تسی آکو کہ کملہ نہ بڑھ نہ سانو کملہ بڑھا، ساڑو بھی من ساڑا آکھیا بھی من۔ تینوں ملکانوں صدایا ہے، یہ توپاں واسطے یا ڈبیاں واسطے نہیں صدایا، تینوں صدایا ہے سانو پنڈتن دی تاریخ سنا، سانو بھی من تے ساڑی بھی من۔ تو تسی بھی مہربانی کرو، 10 روزہ پروگرام بڑھائی بیٹھے ہو، حسین کو بھی مانو اور حسین کی بھی مانو۔ گیارہ جلسے کراؤ تے 2 بے نمازی نہ بنے۔ کیا کہنے ایک ہجڑا آ جاوے تا وہ 6 جمانے کو چرس لا جاوے، تسی 11 مولوی ستو تے 2 بے نمازی نہ بنے۔ یعنی ہجڑا جت گیا، اسی چٹی داڑی والے ہر گئے۔ کمال تھوڑے چکر وچ بندہ آوے تا قدم رکھے تا انہوں پتہ لگ جاوے یہ دہشت گرداں دا چیک نہیں ہے، حسین دے نوکرے دا پنڈ ہے۔ بے شک بے یہ شک مزہ زندگی دا کوئی پتہ کوئی نہیں۔ بے شک آؤ تھوڑا موڑ ہون بڑھ گیا ہے، تسی چاہندے ہو کہ یار تو بھی رو تے سانو بھی روا، تو تسی تب ہمیں سنو تے ہمیں نہ سنو۔ جلے کربلا دا واقعہ ہو گیا تے بی بی زینب پاک مدینے پہنچی۔ تو بڑا چنگا سندا بیٹھا ہے بیٹا، میں تیری عظمت نو سلام کرتا ہوں۔ بی بی زینب حسین جلے مدینے پہنچی تے عورتاں پوچھیا زینب تیرے ویر نے تے تائیں کربلا وچ دکھ بڑے ویکھے۔ بی بی علی جیا ویکھے، اکھے کوئی ایسا دکھ دکھا دسا جڑا تیرے بھیرا نو لگا ہوئے تے تائیں محسوس کیتا ہوئے۔ اللہ اکبر اللہ اکبر۔ یہ بین کا رشتہ بڑا مضبوط ہوتا ہے۔ اچھا اس کو کہنا نہیں پڑتا کہ مجھے دکھ ہے، یہ چہرہ دیکھ کے پہچان لیں کیڑا دکھ ہے جڑا تیرے ویر نو لگا ہوئے تے تائیں محسوس کیتا ہوئے۔ بی بی آدھی ہاں تو سن ٹھیک بھی آدھیاں وے، 4 دفعہ میں ڈٹھے کہ میرا ویر حسین بڑا اوکھا ہا۔ اللہ فرمایا اچھا وہ کیڑی دفعہ؟ بی بی آدھی پہلی دفعہ اس ویلے جڑے ویلے اکبر دے سینے وچوں برچھی کٹی ہے۔ اللہ تیری حیاتی کرے بیٹا، ایک کوئی ہنسنے کے دن ہے، آج کوئی ہنسنے کا دن ہے، آج دیگیں دیکھنے کا دن ہے، لنگر پوچھنے کا دن ہے۔ فرمایا اس ویلے دکھ میں دیکھے آجلے اکبر دے سینے تو برچی کٹ کے آدھا اور میرے نانے دی شکل آلا۔ امتیں دکھ بعد جتیں ملے آتا 10 دے ساؤں سانا۔ میں اس شہدادے دا ذکر کرنا چاہ رہے ہیں جڑا کربلا دا موزن ہا۔ بیٹا بڑا سونا سن دے جا کے ماما دے پیر چم لیا کرو۔ کربلا دا مدینے دا موزن سیدنا بلال ہے، کربلا دا موزن سیدنا علی اکبر ہے۔ اور اے علی اکبر ہے جلے مدینے دی گلیاں وچ 3 ہستیاں چلن ہا،
مدینے دیاں عورتاں بھی آدیاں نڑیاؤ ویکھو تا صحیح آسمان دے چن ٹوٹ کے گلیاں میں جا گئے تسی جڑے رو رہے ہو آکھو کون کون ہیں جڑے ویلے غازی عباس مدینے دی گلی وچ ٹرے ہا تے نال سیدنا علی اکبر ٹرے ہا تے نار مولا قاسم ٹرے ہا اور تاکیاں ویکھوڑی ویکھو چند تارے کیویں آ گئے ناج مدینے دی گلیاں وچ او دی وجہ یہ ہے کہ غازی عباس دی شکل مولا علی نال ملدی ہے قاسم دی شکل امام حسن نال ملدی ہے تو ہنجو روک تے میں گل کر رہا اکبر او ہے جدی شکل میرے نبی نال ملدی ہے سبحان اللہ یوسف دی تعریف کریں دے چا دنیا دے انسانے یوسف ہا قرآن دی بسم اللہ علی اکبر کل قرآن یوسف دی تعریف کریں دے چا دنیا دے انسانے یوسف ہا قرآن دی بسم اللہ میرا نبی کل قرآن جدہ چھکن لگا پھل برچی دا تھے کل مرسل حیرانے جندے پیو کو مالک الموت آکھے تیرے پتر دا باؤں ارمانے اے او علی اکبر ہے بنو ہاشم دا پہلا جوان جڑا اس ویلے آیا ہے جڑے ویلے میرا حسین 26 سپاہی شہید کرا کے زمین کربلا تے ہی میں بیٹھا ہا جی میں اتحیات چ نمازی باندھا ہے علی اکبر سامنے آئے فرمائے دن بابا جی فرمایا بابا ذرا میں تو ویکھو فرمایا جی آدھے بابا میں کو کربلا ونجن دیو کیا بات میں نو کربلا ونجن دیو حسین یہ نہیں فرمایا نہیں تو میری نانے دی شکل والا ہے نالے 18 سال دا ہیں انہیں آکھے آئے میں نو ونجن دیو حسین جواب دیتا ہے جا اکبر جا سبحان اللہ اکبر یا کوئی بندہ آیا بیٹھا ہے جیدہ بیٹھا ہے کوئی نفذ ٹٹولو جڑا اس جملے تے نہیں بولے آ اتھے گلی وچ لڑائی ہوئے تا تو دروازے تے آوے نہ جا یا رام نال بہ جا تے لوگاں دیاں لڑائیاں وچ سر پانا ہے تینوں پتر پیارا ہے تے حسین نو اکبر پیارا کوئی نہیں کتنا پیارا ہے میں نے دسو تسی اپنے ماں پیو نو تسی اتھا ہی موبائل بند کر کے بہ جاؤ نا تے تیرا پیو فون کرے تے تیرا موبائل بند ہوئے میں تینوں لکھ دینا تیرے بابے دا چیتا رل جائے گا ہائے پتہ نہیں ہوتا موبائل کیوں بند ہے ہوتا موبائل کیوں بند ہے جی بیٹا یہ کون ہے جڑا آدھا ہے جا اکبر میں راضی اللہ توڑا 10 روزہ پروگرام قبول فرماوے بڑا ڈٹ کے پروگرام کریں دے اور سرفراز کی روح اج راضی ہو رہی ہو سی اللہ او دے خاندان تے او دے بھیراما دی خیر فرماوے سارے حضرات جیدے رہے منو بھائی میرا ایک پرانا تعلق ہے اور اس تعلق کو میں نبھا رہے ہیں اس عمر نہ تو میں کوئی نمے دوست بنا سکتا نہ میرا کوئی دوست بنا من کا موڈ ہے یہ او بچے ہیں میں ہون بھی اجاد بھائی نو دس رہا ہمیں کہ میں پنڈی بھتیاں تو اگے علاقہ نہ جاندا ہمیں یہ بچے گڈیاں کرائے دیاں لے کے تے مینوں پھالیا تے منڈی تک لے جانے ہن اس ویلے مینوں جاندا کہ کوئی نہ ہا کوئی وجہ ہے کہ میں اس ریت نو نبھاون واسطے تواڈے دیدار واسطے آنا ورنہ 10 دن ہو گئے بتیرے علماء آندے میں تو سارے دے قدماں دی خاک جی میری کیا جرات ہے تواڈی نہیں مہربانی ہے سونا سنتے بیٹھے ہو قرآن دی قسم ہے علی اکبر فرمائے دے بابا میں کربلا وینا انتظار نہ کراما فرمائے وان اکبر تسی توجہ کر سو میں پھر پڑھ سکتا اکبر وان 4 قدم علی اکبر ٹرے آئے حسین جب آواز دے کے آتے اکبر ہو رہے ہیں نا جی بابا فرمایا آ منو آخری دفعہ ہی میں گلے مل جی میں یعقوب نبی یوسف ملے علی اکبر پاک بابے دے سینے نال لگائے محمود پر علیہ حسین فرمیندہ اکبر
میں تینوں اجازت دیتی ہے جا ایک ویواں خیمہ ہے تیری اماں پاک دا ماں دے بڑے دل ہوندے نی ماں نو مل اکبر خیمے گن دے گیا چلے ایک ویواں خیمہ آیا لڑ ہلایا کیا وے دن اکبر دی ماں لیلا حتیٰ تے قرآن رکھ کے فرما رہی ہے اللہ بینے دے بعد جامن میرا 18 سال دا اکبر پہلے لگا جاوے اکبر ماں نو ویکھے آئے پھر کندھے تے ہاتھ رکھ کے آدھن اماں بس کر رب تیری بھی سون کھتی ہے میری بھی سون کھتی ہے اماں میں نو اجازت دے میں کربلا ویندا پیاں ماں اکبر دیا دیے ایویں نہ بھیج ساں تیری تیاری کروے ساں تیری تیاری کروے ساں کوئی اے نہ آکھے ایویں لگایا اماں سمجھ نہیں آئی فرمایا تیرے 14 کپڑے دے جوڑے تیار کر کے آئی ہمیں کہ بندن اکبر دی شادی دا پروگرام دا پیو بنا لوے اس ویلے پریشانی نہ ہوئے اوے اکبر ٹھورے میرا 18 سال دا نانے دی شکل آلا ایویں صندوق کھولے آئے ایک جوڑا کٹے آئے آدھی نہیں اکبر اے چنگا نہیں لگدا دوجا کٹے آئے آدھی اے چنگا نہیں لگدا چٹی داڑی آلا تیرے پوتے جیویں تیرے پتر جیویں کپڑے کٹ دی آئی ہے انکار کریں دی آئی ہے چلے تلے ویکھی آئے اکبر نے چٹے رنگ دا جوڑا ماں دے قدمے وچ بہ گیا دے اماں مینوں ہی ہو چٹا جوڑا جدے فرمایا وے اکبر میں دولہا بڑا بنایا دے اماں دنیا دے دولے ہو رو دل جنتاں دے دولے ہو رو دل اکبر جوڑا لے آئے خیمے وچ چلے گئے اپنے خیمے وچ جوڑا پایا ہے سامنے ماں دے آ گئے اس ویلے ماں نو آدن اماں میرا سلام فرمایا حالی نہ میں ماں دیاں نکیاں دو گلاں سن لے اماں کیڑیاں فرمایا میری پہلی گل تے ذرا مینوں ٹر کے وکھا میری اماں کیا کرا فرمایا اکبر مینوں چل کے وکھا اکبر چلی آئے بی بی آدھی اور نیڑے آ علی اکبر نیڑے آیا ہے بی بی داڑھی چوم کے مدینے دو کر کے آدھی سگرا تیرے ویر دی داڑھی لے آئی ہے تو میں نوادیاں میں داڑھی لاسی اسی اکبر دی شادی کرے سو اکبر دی داڑھی چمی ہے آدن اماں ہون بنیان دیو فرمایا نہیں ذرا رک جا صرف تو میرا پتر نہیں تیریاں ہور بھی تمام ہیں اور بھی تمام ہیں اکبر خیمے وچ کھلو گیا ہے بی بی آواز دے گیا دی علی دیاں بیٹیاں علی دیاں بہواں میرے اکبر دی تیاری ویکھو محمود پور دا بچہ دولہا بنے جلال پور بھٹیاں تو پالر تو تیار ہو کے آوے خالہ دیے نی میرا بھانجا ویکھ بھینا دیے میرا ویر ویکھ ماں دیے میرا جانور گا دولہا ویکھ اکبر دی ماں دیے تم میرا پتر ہے تیریاں ہور بھی تمام ہیں گلفام شالا ماں جی نے میرے جوانی وچ داڑھی رکھنا لے بچڑو اکبر سامنے کھلوتا ہے بی بی آدھی آؤ میرے اکبر دی تیاری ویکھو ہون میں اکھ بند کر کے ایجاد پڑسا میں نو پتہ لگدا پیا ہے جی میں محفل مدینے میں دی پئی ہوئے محمود پور دے چھوٹے چھوٹے بچے بھی رو دے بیٹھے
अकबर सामने खलोता है। बीबी आदि आओ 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 अली जानोरी मेरे अकबर दी तैयारी वेखो। इतनी देर च एक बीबी आई है। सवाल करो कौन है बेवाए। हाली भी पता नहीं लगा मैं बता ना बेवाए। हाली भी पता नहीं लगा था अली दी वड्डी बहू है। हाली भी पता नहीं लगा था एदा नाम फरवा है। हाली भी पता नहीं लगा था 14 साल दे कासिम दा हाथ पकड़ के आई है। अली अकबर दी मां तेरा अकबर न बने मेरा यतीम बनन दे। मेरा यतीम मनन दे। अली अकबर पाक दी मां दी मेरा अकबर बने। कासिम दी मां दी ना मेरा यतीम मनन दे। हाली ये दो आदियान मेरा पुत्र जावे। एक आदि मेरा जावे बई आदि मेरा जावे। एक होर मजदूर आई है। अनवर सौना लिया मैं अख बंद करके पढ़दा। मैनू कोई लोड़ नहीं तुहाडे कोल तगमा लवन दी। मैं हजूर दी आल दा कमी काफिया मेरे कोल बथेरी गल है। उसामा एक होर बीबी आई है। आख जाफर तेनू तेरी भेड़ दा वास्ता है ते मेरी मां नू भेड़ बनाया। मैनू दसा कौन है मैं दसेना। एक कासिम दी माई आई। कासिम दा हाथ पकड़ के ए पकड़ के नहीं आई है 6 महीने दा। और मेरिया थोपते बहुआं दियां बच्चियां रब तुहाडे मुकद्दर चंगे करे। मैं कुर्बान हो जावा। ए आइए आदि तेरा कासिम न मने। अकबर दी मां तेरा अकबर न मने। मेरा 6 महीने दा जावन दो। ए बचदा कोई नहीं 3 दिन दा प्यासा है। मताने दी वजह नाल तुहाडे बच वजल। एक आदि मेरा 6 महीने दा जावे। बई आदि मेरा 18 सालां दा जावे। बई आदि मेरा 14 साल दा कासिम जावे। इजाद मैं मर जावां क्या पढ़ा। एक होर मजदूर आई है। आई है तशरीफ ले आई है। आखो जाफरो कौन है जड़िया पहले खड़ियां हन अली दियां बहुआं हैं। जड़ी होण ये बहू नहीं अली दी थी। हौसला बेटा हौसला हौसला। मेरिया गलियां विच बाहण वालियां मेरिया बच्चियां। मेरी दुआ है तुहाडे वारिस जींदे रहवन। मेरी दुआ है तुहाडे भिरा जीवन तुहाडे पुत्र जीवन तुहाडे वारिस जीवन। इतनी देर च बीबी आई है। एक कल्ली नहीं आई जोड़ी पुत्रां दी नाल। जोड़ी पुत्रां दी नाल लैके आई है। आदि तुसी नोहरी हो मैं धिया। नाले तुहानू एक एक तैयार करना पिया है। नाराज ना हुआ है मैनू देर हो गई है। मैनू जोड़ी तैयार करनी पै गई है। ए मेरी जोड़ी जावे। एक आदि है मेरी जोड़ी। एक आदि है मेरा अकबर। एक फरमाती है मेरा असगर। एक आदि है मेरा यतीम कासिम जावे। इतनी देर च मेरा हुसैन खैमे विच दाखिल होया। तेरे सोने चेहरे नू सलाम है। जिवें तू चिट्टी पगड़ी पाई बैठा है। हुसैन आया इवें हाथ विच सफेद रंग दा अमामा है जेदे किनारे पीले हैं। फरमाते अकबर जोड़ा कह दिता जी अम्मी दिता है। फरमाया फिर नेड़े आ तेनू अमामा पवावा। अकबर दे बाबा उस वेले पवावा। फरमाया उस वेले किवें पवावा तेरा हुण मदीने विच आया है।
حوصلے نال جڑا سونا سن رہے ہو او جڑا دھوپ تے لنگر پکا رہا ہے میری او دے واسطے دعا او جڑے بیٹھے ہو اللہ تاکو رنگ لاوے بی بی آدیے بی بی کھلوتی ہوئی ہے اکبر دا بابا فرمیندہ ہے آکو سبحان اللہ پھر آکو سبحان اللہ مکھانے بچاؤنا ناٹھا اوکھا کم بچڑے دے کے تین بچاؤنا اگلی لائن تا تو میرے نال مل کے پڑھنی اگر ہو سکے تا میاں محمد بخش فرمیندیاں سیخاں اتے مکھن بچاؤنا ڈاڈھا اوکھا کم بچڑے دے کے اور دین بچاؤنا میرے پیر حسین دا کیا بات ہے بھائی سبحان اللہ میرے پیر حسین دا کم اکبر اتھے گل ہے جی پکی گل ہے جی گلفام اتھے پہنچا بھی نا اکبر جی بابا فرمایا نیڑے ابا آ گیا فرمایا کپڑے کائیں دیتے نہیں امی دیتے فرمایا نیڑے میں اماما پماما اندو والے نو سمجھ آ گئی ہے تو انہوں نہیں سمجھ آ رہی اماما پماما ابو اس ویلے پواوا فرمایا تیری بھین ہون بھیجائے جلے اماما کھولن لگے جلے اماما کھولن لگے وچو ایک رکا نکلیا او دے اتے 4 لائنہ لکھیاں ہن تم جب کبھی سر پہ سہرا سجانا اکبر میں بھی بہنوں مجھے بھول نہ جانا اکبر اگر مصروف ہو تو نہ لینے آنا میں خود چلی آؤں گی تاریخ بتانا اکبر اگر تیری شادی سے پہلے میں مر جاؤں تو یہ ہے اللہ کی مرضی تم اپنی بارات کو میری قبر پہ لانا میری قبر پہ لانا اکبر حسین فرمیدن آ اکبر میرے نیڑیا میں امامہ بدھاواں اکبر دے بابے امامہ بدھایا آکھو جعفر پھر پڑھتا کیا حاجلے امامہ بدھے سی امامہ بدھے نہ کھڑے آدھے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ جی انا للہ وانا الیہ راجعون او میرے بھراو اکبر نو امامہ پوایا اکبر ٹرن لگا میرا خیال ہے تھوڑی توجہ بھرپور ہے چلو ایک دو بندے سجے کھبے ویکھ رہے ہیں تا کوئی گل نہیں اللہ انہاں دے اوتے بھی رحمت فرمے سی اکبر ایویں چلیا اسی ویلے اکبر نو پالان والی انہیں پتہ ہی کسی نو پالیا کہیں ہاں اکبر نو پالان والی فرمے دیئے حسین جی فرمایا اے بیٹا کے دائے فرمایا بھین لیلہ دا ابا مایا جمعان علی لیلہ ہے فرمایا اچھا حسین دسا انہوں پالان علی کاؤنے فرمایا زینب دوروانا مینو یاد ہے جدر میرے نانے دی شکل اکبر دنیا تے آیا ہاں میں 3 دن مدینے وچ لنگر چلایا ہاں تو چوتھے دن نہیں آویں میں آکیا بھین تو بھی میرے تو کچھ منگ لے تایا کیا میں سونا چاندی نہیں منگدی مینو اکبر دے جا میں 18 سال پلے سا میں اکبر نو پالیا جوڑا لیلہ پوائے
भाई भेजा मदीने आलिए 18 साल बाद भेड़ वीर तो कुछ मंगे वीर देता है जी जरी नमाज़न भेड़ मंग अभी और कुछ नहीं मंगदी जरा अकबर को मेरे नेड़े कर अकबर सियाल साहबान नेड़े होया मां पालन वाली क्या कीता अली अकबर दे अमामे दा शमला चाया अली अकबर का शमला चाया ए अमामा है ए शमला है चाके बीबिया दिए वे मेरा सोहनिया दा सुल्ताना अवे मेरा सोहना अकबर फूफी तेरी और कुछ दिया दिए शमला अपने चेहरे के सट्टी जा अम्मा क्यों फरमाया मदर कई बंद नजरे दी नजर लगे मेरे अकबर को और मेरे नाने दी शक्ल लाली अकबर और तुसी बड़े सोने ही मगर अकबर दे बाल दा भी मुल नहीं हो कायनात सारे हसीन मिल जावे अकबर दे बाल दा मुल कोई नहीं क्योंकि अली अकबर नाने दी शक्ल वाला हा अली अकबर चेहरे पे निकाब सटिया है किबला खेमे तो बाहर आए घोड़े दी रकाब विच पैर पाया घोड़े ते चढ़दा गया है कुरान पढ़दा गया शाबाश क्या बात है भाई सुभान अल्लाह घोड़े पे चढ़ता गया है कुरान बोलो कुरान पढ़ता गया है चले घोड़े तेरी पकड़ी है ते चेहरे तो निकाब हटिया है ये जुमले थोड़ी नजर चले चेहरे तो निकाब हटिया है 28,000 फौजी आदा है गौर नाल वेखो मदीने आला नबी दा नहीं आ गया फरमाया मैं नबी नहीं आ मैं ओदे नवासे दा पुत्र अली अकबर एक बंदा दायो तेरी मां ता मर गई हो सी जे पुत्र गर्मी विच धुप विच नहीं आंदे फरमाया तुसा होर असी होर हैं और तुहाडी एक मां है मैनू तीन मावां अपने हत्थां नाल टोरियां हौसला बेटा मेरी दुआ है अल्लाह ये जड़े आंसू बहा रहे हैं अल्लाह तेरी बारगाह विच इल्तिजा करदे हैं रात होवे सानू अली अकबर दीदार करावे सानू हुसैन बादशाह दीदार करावे महमूद बोराले दे उत्ते रहमतां फरमावे 11 दिन हो गए हुसैन दे नां दा लंगर चल रहा है अल्लाह इन्हां दे बच्चियां नू नेक कर इन्हां तू फसाद लड़ाइयां तू इन्हां नू महफूज रख अली अकबर फरमांदा है आओ मेरा मुकाबला करो हुण कौन मुकाबला करे अली अकबर दा कौन करे मुकाबला किबला जले अकबर अली अकबर तलवार चलाइए हाय हाय एक ही जाई जुमला आ गया है पढ़ लेना पता नहीं फिर मौका 10 मुहर्रम होवे असली होवी ना होवी ये 2020 है अल्लाह तानू सलामत रखे सोना पे सुनते हो यकीन फरमा गुलफाम जले अकबर तलवार चलाई है अकबर तलवार मैं मना दो भजन लगे मैसरा दो भजन लगे कई डरपोक खैमियां विच भजन लगे एक भजदे आंदा है गौर नाल वेखो एदी शक्ल नबी नाल मिलदी है एदी तलवार अली दी तलवार नाल मिलदी है ओए ऐ शहीद करबला मरहबा 1 2 3 4 5 ऐ शहीद करबला मरहबा मरहबा ऐ शहीद करबला मरहबा मरहबा 1 2 बच्चे हाथ नहीं बेचा रहे तैमूर हाथ जाके पढ़ो ऐ शहीद करबला मरहबा मरहबा ऐ शहीद करबला मरहबा मरहबा जने खलो के पढ़ रहे हो ऐ शहीद कर
نہیں پڑھ رہے سارے پڑھو اے شہید کربلا مرحبا مرحبا اے شہید کربلا مرحبا مرحبا اے شہید کربلا مرحبا مرحبا جنہیں نیوے پڑھ رہے تواڈے کو تائی ہو بچہ ہی بازی لے گیا جنہیں کپڑے میلے ہیں مگر پڑھ رہے آئے اے شہید کربلا مرحبا مرحبا اے شہید کربلا مرحبا مرحبا اے شہید کربلا مرحبا مرحبا ہم شکل مصطفیٰ مرحبا مرحبا اے شہید کربلا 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 مرحبا مرحبا ٹھہر جاؤ ٹائم ہے نہیں تے نالے تسی بھی دکھے ہو تے ساڈے کول بھی ٹائم کوئی نہیں تے جلے اکبر دی تلوار چلی ہے ایک یزیدی فوجی آتا ہے کتنے دن دا پیاسا ہے فرمایا میں تیرے تو پانی منگیا نہیں مزہ نہیں آیا وہ یار گل بھی تاثر کر دی ہے نا مگر وچ کوئی بیٹھا ہی ہوئے نا حضرت علی فرمایا بے حیا بندے کو تلوار کا زخم نہیں لگتا حیا والے کو پھول کی پتی کا زخم لگ جاتا ہائے ہائے سبحان اللہ جی سبحان اللہ فرمایا میں تیرے تو پانی منگیا ہے انہیں کہ نہیں پانی تو نہیں منگیا لیکن 3 دن دا پیاسا بھی تو ہیں تے تلوار اینجے چلانا ہے پتہ لگتا جی میں پانی پی کے آیا ہوں فرمایا ہم پانی نہیں پیتے ہم ان کا دیدار کر کے لڑا کرتے ہیں مرحبا مرحبا سبحان اللہ کمال جی مہربانی سرکار اسا انہاں دا دیدار کر کے لڑتے رہنے ہیں سانو پانی دی لوڑ نہیں تے نالے تو پانی پانی پیا کردا ہے اے زم جنے چالو کیتا ہے نا زم وہ تواڈے خاندانی چوں نہ ہا میرے نانے دا نانا اسماعیل علیہ السلام مرحبا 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 اللہ کمال ہے واہ واہ علی اکبر تلوار چلائی ہائے ہائے اسامہ میں اتنا پڑھیا ہے کہ مقتہ لالا لکھدا ہے بلکہ البدایہ والنہایہ والا لکھدا ہے 1621 بندے اکبر نے پھڑکا کے رکھ دیتے انہیں وچوں ایک بندہ آکھن لگا این کرو ایدہ مقابلہ نہ کرو بے چچے نہ بنو تسی ویکھ نہیں رہے ایدی شکل نبی نال ملدی ہے تلوار علی نال تے ایدی تلوار علی نال ملدی ہے تے نالے تانوں اے بھی نہیں پتا ایک کیدا شاگرد ہے غازی ابا تے نالے تانوں اے نہیں پتا اے کیدا شاگرد ہے پھر او کیدا شاگرد انہیں کہ چلو شانو تا نہیں پتا تو دس دے اے مسکرا کے آدھا ہے اے علی اکبر ہے اے غادی دا شاگرد ہے غادی علی دا شاگرد ہے وڈا نارا جی وڈا کیا بات ہے سڑے کوٹ صاحب کے بچیاں بھی کیا بات ہے اس راز سے واقف ہیں زمانے والے زندہ ہیں محمد کے گھرانے والے کچھ مٹ گئے کچھ مٹتے ہیں شبیر تیرا نام مٹانے والے شبیر تیرا نام مٹانے والے سارے دا نام کون مٹا سکتا ہے یہ 10 محرم ہے اڈ ذرا گوگل کھولو
لائیو کربلا ویکھو تانوں 1 لاکھ بندہ نہیں ملے گا اتنے 2 لاکھ نہیں ملن گے پچھلے سال دی رپورٹ ہے کہ 10 محرم نو عراق دا 5 کروڑ بندہ حسین دے روزے تے گیا کھڑا 5 کروڑ ہے یہ میں کوئی بونگی نہیں مارنا ظاہر ہے سارے میرے ہاتھ چومنے والے نہیں ہیں کوئی ہاتھ کاٹنے والے بھی ہوتے ہیں بڑے مخالف ہیں ساڑھے بولویاں دے نہیں ہیں خدا دی قسم ہے پچھلے سال کی رپورٹ ہے 5 کروڑ بندہ 10 محرم کو کربلا میں تھا اور 20 سفر کو 8 کروڑ بندہ تھا 8 کروڑ تیرے صوبے پنجاب دی آبادی بھی نہیں بنتی اے جیدے روزے تے روزانہ کروڑا آمین نا او پھر حسین ابن علی ہوتا ہے کوئی نہیں مرحبا مرحبا ٹھنڈک دل نہ دا یزید کی یادگار وہ ستم رہا جسے زندہ رکھا انہاں کے دا مقابلہ نہ کرو انہاں کے کتنال کریے مقابلہ انہاں کے نہیں کرو میں انہوں ڈٹھا ہے جڑے ویلے گھوڑے تے بیٹھا ہے نا بار بار پیچھے موڑ کے مدینے دو منہ کردہ ہوئے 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 سبحان اللہ یار وہ تو سب معرفت والے لوگ بیٹھے ہوئے مدینے دو منہ کردہ ایدہ کوئی سجن مدینے لیا ہے رہے تے انہوں دی یاد ستا رہی ہے انہوں نے کیا پتا کہ ایدی حصے والی بھین مدینے رہ گئی ہے تسی چوتھی دفعہ لگاتار رو رہے ہو ہرا کے مجمع 1 دفعہ ہاں سو وہاں دا ہے باہمیں پیو بھی مر جاوے دوسری دفعہ جا کے سگریٹ پی لیتا ہے مگر تسی چوتھی مرتبہ پھر روندے بیٹھے ہو اپنی اکھاں تے ناز کرو اور اپنے اللہ کی رحمت تے ناز کرو کہ ایسا کسی ہور دے گھاٹے وچ نہیں رو رہے نبی دی عظمت سن کے رو رہے ہیں اس تو پوچھو مدینہ کتھے ہے ایک بے غیرت آکھن لگا اکبر مدینہ کتھے ہے علی اکبری میں مدینہ دو ایک تے دل وچ خیال آیا میری بہن میرا انتظار نہ کری اساں نانے دا دین بچاونا ہے اتنی دیر اشتاس کمینے نے میرے علی اکبر دے سینے تے پرچی دا نشانہ کیتا ہے اے پرچی اجاز کیسی ہوتی ہے کئی زمانے دیہاتاں وچ داتریاں ہوندیاں ہن اے پرچی بھی میں ہوندی ہے چھری دا ایک منہ ہوندا ہے پرچی دے 7 منہ ہوندے ہیں اللہ گواہ 7 کونے والی پرچی جڑے ویلے اکبر دے سینے وچ لگی ہے ادھی پرچی سینے دے وچ چلی گئی ہے ادھی پرچی باہر رہ گئی ہے سفیان تیری خطابت تو صدقے اکبر دے ہاتھ وچوں لگام چھٹی ہے رکاب وچوں پیر نکلا ہے اکبر زین چھوڑ کے زمین تے ہی میں آیا ہے جی میں رہل تو قرآن زمین تو آدھا ہے تصویر محمد عربی دی یک لخت براق تو لہ جی میں پڑھتا تصویر محمد عربی دی یک لخت براق تو لہ پئی لگا اے جیاں زخم شہدادے کو رات چشمہ بن کے وہ پئی کھا درد گیا علی اکبر کو جنی بھین وطنہ تے رہ گئی لگا موت دا جھٹکا اس ویلے جدم بس اکبر دی لہ پئی اور لہ دہڑیاں پوندیاں پتران دا ہوندا پیو مادا دل شاد اور رومان آلے پترو اکبر نو پرچی لگی ہے علی اکبر زین چھوڑیے زمین دیائیں تے ہولے ہولے آدن آ بابا میں نو چاول آ
بابا مینوں چاول ہن اتھے رک جاؤ بہبود پور دے جوانو اسامہ تو بھی سن سارے سنو اگر جلال پور بھٹیاں گئے ہو تے تسی آکھی آئے ادھے گھنٹے بعد امی آوے ساں ابو آوے ساں تسی نہیں آئے تے خبردار موبائل بند نہیں کرنا اگر پونے گھنٹے بعد تیرے باپ موبائل تے فون کیتا تیرا موبائل بند ہویا بابے ٹک پون آئی مانو آکھے گا تیرے پتر دا موبائل بند ہے میرا پتر موبائل بند کیتی ودائے پریشان ہوئے گا تسی پیو مانو پیارے ہو پتہ نہیں حسین نو اکبر کتنا پیارا آواز دے کے آدن آ بابا مینوں چاول اکبر دا بابا خیمے وچوں باہر آیا ہے ہر قدم تے آدھا اللہ میں راضی ہوں میں راضی ہوں میں راضی ہوں چلے کربلا وچ آئین کوئی آدھا ہے تیرے 18 سال تو میں گرایا ہے اور تیرے سونے پتر تو میں پرچھی ماری ہے کوئی آدھا ہے لاش چاہے گا لگ پتہ جائے گا کوئی آدھا ہے تو دادیاں ہمیں دی شادی کرسا اس ویلے حسین ویدہ ہے اکبر کہیں نظر نہیں آیا حسین اچھی جاتے چڑھ کے آدھے اکبر کتھے آئے نمی نمی آواز آئی ہے ابا میں وہاں ہوں جہاں دادی زہرا صبح صبح اذان دینے آیا تھا کنکر چن رہی تھی کہہ رہی تھی شالا میرے پوتریاں دی خیر ہوئے شالا میرے جواناں دی خیر ہوئے بابا میں اتھائیا او حافظ آباد علیہ چلے ویلے اکبر دی گل سنیے حسین علی اکبر دے نیڑے آئے جلدی جلدی اکبر دا سر جھولی وچ رکھے آئے کربلا دی مٹی صاف کیتی ہے متھا چم کے آدن اکبر آنکھ کھول میں تیرا بڑھڑا پیوا اکبر آنکھ کھول میں تیرا پیاسا بابا اکبر آنکھ کھول میرے نانے دی شکل آنکھ کھول اکبر آنکھ کھولیے جلے بابے دا چہرہ دیکھی آیا دے بابا سر جھکا یہ جملے سرفرازیال تیری روح نو بخشن واسطے پہ پڑھنا آج ہمیں آگی تھائی بابے ہاں داد دے میں اللہ گواہ ہے جڑے میرے حسین لجپال اکبر نو دل میں آگی ہوں آدھے بابا تیرا سر جھکاؤ اکبر دے بابے سر جھکایا داڑھی چوم کے کہتی ہے بابا جب تو نے مجھے بھیجا تھا داڑھی کالی ہے اور داڑھی سفید ہو گئی ہے وجہ کیا ہے فرمایا علی اکبر میری تا داڑھی سفید ہوئی ہے تیری حیاتی ہویا تا تینو مصر لے چل رہا تینو ہو یعقوب نسا جدے یوسف دے بچھڑ نال اکھی سفید ہو گئی وے اکبر میرا 18 سال دا اکبر میں تینو چاہن آیا بابا چیندے ہو جی بابا فرمایا اکبر میں تینو چینا اکبر دے بابا چاہو ضرور مگر ایک میری عرضی ہے کیڑی فرمایا میرے سینے وچوں پرچھی دا پھال دا کاٹ لائے جڑے بھوارے بیٹھے ہو واسطائی میں اکبر دی جوانی دا ماں باپ کے مان رکھے کرو ماں باپ کے خلاف نہ چلیا کرو اپنی پسند نہ دیکھی کرو بوڑھے باپے دی پسند دیکھی کرو اور ماں کی پسند دیکھی کر اکبر دے بابا سینے وچ پرچی دا پھل لگ گیا ہے مینوں چینا ہے چاہ مگر ایک کم کر ایک تا میرا منہ میرے قاتل دے پاسے کر دے اور مینوں آدھا حاجدن پرچی کھچے گا میرا بابا لگ پتا جائے گا میں او دے نال بول کے آدھا اپنا جبر ویک بابے دا صبر ویک اکبر اکبر اکبر
अकबर जी बाबा। फरमाया और क्या करा? आदे बाबा दूसरा मेरी पर्ची काट ले। मेरा बच्चा क्यों? फरमाया मैनू चावण लगे हुए, कदी पर्ची तेनू ना लग पवे। मेरी जवानी केड़े काम दी है, मेरी जवानी केड़े कम दी। आ तेनू मैं दसावा, ए है हुसैन इब्ने अली। एक हाथ मेरे पीर ने जमीन ते रखिया, दूजा हाथ अली अकबर दे सीने ते रखिया, बल्कि पर्ची ते रखिया। इत्थे जड़ी गुफ्तगू है वो पता नहीं कौन पढ़ सकता है, मेरे वास की कोई ही नहीं। असी दा ऑपरेशन थिएटर दे बाहर खलोते आए ते थोड़ा जिहा ऑपरेशन होवे, डॉक्टर आदा तुमने अंदर नहीं आना। ना ना ना, तुमने अंदर नहीं आना, तुमने नहीं आना। मेरे मोबाइल में तस्वीर है इराक के उस डॉक्टर की, और जिसने अपनी माँ का ऑपरेशन किया, माँ मर गई, बेटा पागल हो के फिरता है। वो कहता है लोगों मैं माँ का पेट, मैंने माँ का ऑपरेशन किया, चौथी पसली के साथ मुझे जख्म नहीं भूलते। मैं पाकिस्तान होवे हाथ आखा पागल न बन, तैं पसली देखिए हुसैन पर्ची देखिए। जी बेटा जी हाथ न बनो, मैं थोड़े बच्चियों का नाम कर रहा, मैं दूध बोरा ले और जड़े थोप ते खड़े हो, और ज़ैनब हुसैन थोड़े उत्ते राजी होवे। अल्लाह गवाह है, हजूर महफिल देखते हैं, अगर हजूर ने आज आपको रोता देख लिया, मुझे तड़पता देख लिया, तो नबी फरमाएंगे और तुमने अकबर को देखा तो नहीं था, तुमने अकबर का उतरना नहीं देखा था, तुमने तो मौलवी से सुना था। तुसी आज सुन के रो रहे हो, मैं तुहाडे ते राजी हां, मैं तुहाडे ते राजी हां। अकबर दे सीने विचों हुसैन पर्ची कट्ठण लगा है। वो गुफ्तगू सुन लो गुफ्तगू, जिंदगी दा कोई पता नहीं। हुसैन फरमाता है अकबर जी बाबा, फरमाया पर्ची तो मैं कटदा ते मेरी मन से, अबे बाबा 18 साल हो गए मैं केदी मनी बाबा तेरी नहीं मनी तो केदी मनी। फरमाया बेटा औखी गल है, अरे बाबा तू हुक्म कर। फरमाया मेरा बेटा पर्ची मैं कढ़े ना, हलना नहीं। ओए होए होए, ओ मैं सदके, ओ मैं तुसी दा करबला दा मंदिर बने बैठे हो, हलना नहीं। अब्बा क्यों? फरमाया बत्तर तू हलन पावे, रब कुर्बानी कबूल न करे। इंज न होवे मेरा बच्चा, तू हलनी हलना नहीं। अकबर दे बाबा ने महलदा आ तेनू किवें दसावां। हुसैन एक हाथ जमीन ते रखिया है, दूसरा हाथ पर्ची ते पाया है। अकबर दी पर्ची कढ़ण लगे, अकबर ता नहीं हलिया, जमीन करबला हलन लग गई है। हुसैन आदा क्यों हलदी है? तैं आखिया मेरे विच तेरे नाल मैं तकदीर, मैं कदा मुहर्रम होवन दे मैं शबीर। तैं आखिया चला जा मेरे अंदर पियास, मैं आखिया मेरे कोल आगाजी अब्बास है। तैं आखिया टुर जा मेरे पास तूफान है, मैंने कहा था मेरे बाद अकबर जैसा जवान है। सियाल जी साहब क्या बात है, सुभान अल्लाह। अल्लाह सारे पिंड नू आबाद फरमा, सारे सैदा नू, सारिया कौमां नू आबाद फरमा। उसामा पता नहीं फिर जिंदगी विच मिलिए ना मिलिए, ये फखर नहीं करना कि असी वड्डी हाफजाबाद च महफिल करा लईए। वड्डी तां होएगी जदे हुसैन राजी हो जाएगा, मंजूरी ओने देवनी है। अकबर दे सीने विचों पर्ची कट्ठी ने, अकबर नहीं हलिया, अकबर नहीं हलिया, जमीन हलिए। पर मेरे अकबर हुण तेनू चावा, समझते बैठे, समझ रहे? अज तक मैंने कोई दसो जे मेरे पुत्र की लाश चाहिए होवे कली, बच्चे का दिल नहीं रो रहा, मैंने दस दे मैं उहदा जिक्र कर रहा। कहीं चाहिए
کئی چاہیے پتر دی لاج نہیں چاون دے دے کوئی چھوٹی قوم دا بھی ہوئے تو میں بڑے لوگاں نو دیکھی آئے ادھر بہ جا سی کفر بنا لانگے اسی کفر بنا لانگے اسی غسل دیوا لانگے واہ حسین تیری قسمت اکبر نو چاون لگن اکبر دا سینہ بابے دے سینے نال لگائے اس ویلے اکبر دے بابا میں تیری ہر فرمائش پوری کی دی ہے میری 3 فرمائشاں تسی بھی پوری کر دو فرمایا بول میرا نانے دی شکل والا فرمایا بابا پوری زندگی تو میں نو چمدا رہے تے نانا تیرا تیری گردن چمدا میں جو دی شکل والا اج زندگی اج پہلی دفعہ میں نو اپنی گردن چموا میں نو پہلی دفعہ گردن چموا اکبر کیوں آدھے بابا ہو سکتا ہے شمر خنجر چلاوے تینو نانا یاد آ جاوے تو آنکھ دے میں میری بھی تا کوئی گردن چمیا میں جو دی شکل والا ہاں میں او دی سنت ادا کرنا میں نو گردن چموا اکبر بابے دی گردن چمیے فرمایا میرا پتر دوسری گل کر آدھے بابا دوسری گل اے دساؤ میرے تے راضی نہ ہونا راضی نہ ہو فرمایا اکبر میں راضیاں اکبر فرمیندہ اچھا تیسری عرضی بھی ہے جی کیڑی عرضی ہے فرمایا بابا میں نو کتھاں چاہیے دے اکے پتر میں تینو خیمیاں وچ چاہیے نا بابا او دی وجہ فرمایا میریاں ہمشیرہ اتے انتظار اچ بیٹھیاں ہیں فرمایا کتنا تیریا بھیڑی ہیں حسین فرمائے تین بھیڑی ہیں اکبر دا بابا تیریاں 3 ہیں میری ہکا رہ گئی اللہ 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 اے بچے رونے بیٹھنا دے آنسو قبول فرما اللہ جوان بوڑھے سارے دوتے رہتا فرما اللہ ساڑے کول کچھ نہیں اللہ سانو پتا ہے آگ لگ جاوے پانی سٹو آگ بڑھ جاندی ہے گناہاں دی آگ لگ گئی ہے ہنجوں دی بارش نال بجھا دے ساڑے گناہ ختم فرما دے میرا اللہ یہ 10 محرم ہو منائے جدن قیامت قائم کرنی آئی آج روندے بیٹھے ہیں اللہ انہاں آنسوان دے صدقے ساڑے تے رحمت فرما علی اکبر نو فرمیندن اکبر بول آدھے بابا میری تا ایک رہ گئی فرمایا کیڑی ہے کہ بی بی سورا اچھا اکبر ہور کیا چاہنا ہے آدھے بابا ہے تا بڑی اوکھی گل تے تسی یادے ہو تو میں کردہ فرمایا نہیں تو کر بابا بابا تیرا بھیڑی میں نو بیکھ لے سے آج کوئی ایسا کام کر میں اپنی بھیڑ تو بیکھ لما حسین مدینے تو منہ کی تائے فرمایا بیکھ اکبر مدینے حالے بازے سیالوی صاحب جڑے ویلے مدینے تو بیکھی آئے کیا دے شہدادہ علی اکبر بی بی سگرہ دے پیران دے نشانہ نال بیکھ آدھی اکبر سارے آ گئے تو کیوں نہیں آیا تو جی مہربانی تو کیوں نہیں آیا اکبر تو کیوں نہیں آیا علی اکبر کیوں نہیں آیا شہزادہ فرمیندہ ہے بابا بس میں راضیاں پرچی دا پھر سائل بنا سوکھا ہے بھیڑ دی حالت نہیں لکھی دی ہون میرے کلمے دا گواہ ہو جڑے رو رو کے تھکے نہیں ہو اکبر کلمہ پڑھیا ہے زمین کربلا آتے ہیں حسین آسمان والمو کر کے آدھا ہے اللہ ایتا ایک اکبارے اگر 10 بھی ہومن ہاں قربان کرے دا جامعہ نانے دا دینی بچ جاوے تے قرآن بھی بچ جاوے